نحمدک یا اللہ، ونستعینک یا رسول اللہ۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تعالیٰ فی الکلام المجید: قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال با آواز بلند پڑھیے، الصلاۃ والسلام علیک۔ کوئی زبان خاموش نہ رہے، محبت نال پڑھیے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ مدح گوئے مصطفیٰ ہے، مدح شان اہل بیت، مدح گوئے مصطفیٰ ہے، مدح شان اہل بیت۔ کون اہل بیت ہے؟ کہ جن کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آیۂ تطہیر سے ظاہر ہے شان اہل۔ اللہ وحدہ لا شریک دی حمد اور ثنا توں بعد نبی مکرم، شفیع معظم، تاجدار مدینہ، سرور قلب و سینہ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی ذات اقدس تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے توں بعد، اللہ دی بارگاہ وچ دعا ہے، اللہ تبارک و تعالیٰ آپ سب دا آنا اور بیٹھنا اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ احباب ذی وقار، ایتھے آ کے بیٹھن والے خوش نصیب لوگ نیں جیہڑے حضرت امام حسین دے ذکر دی محفل دے اندر بیٹھے نیں۔ اور ہزار بار، کروڑ بار میں شکر گزار ہاں اپنے قبلہ مرشد سرکار صاحبزادہ والا شان پیر سید فیض الحسن شاہ صاحب، آپ احباب آپ دے آستانے تے تشریف فرما او، آپ دے حکم دے مطابق بندہ ناچیز نوں موقع ملیا ایتھے حاضری دا۔ تو ایہہ انہاں دی خاص نظر کرم ہے میرے تے کہ انہاں میرے ورگے بندے نوں وی ایتھے بٹھایا۔ اللہ تبارک و تعالیٰ آپ سب نوں بھی مرشد سرکار دے نال انج ہی محبت کرنے دی توفیق عطا فرمائے، جویں دی کرنی چاہیے۔ عقیدت لے کے بیٹھے ہو، محبت لے کے بیٹھے ہو۔ واللہ، انج دے پیر ہن بڑے گھٹ لبھدے جے۔ جدا عقیدہ صحابہ دے بارے وی اچھا ہووے اور جدا عقیدہ اہل بیت دے وی بارے چنگا ہووے، ایہو جہا پیر ہن اوکھا جے۔ اور حضور دے ہر صحابی حضرت صدیق اکبر توں لے کے حضرت جناب امیر معاویہ تک اگر کوئی منن والا آستانہ ہے تے تسی کہہ سکدے ہو فخر نال، آستانہ عالیہ بجمع شریف حضور دے ہر صحابی دا ادب کردے۔ اور بڑے گھٹ جے، بات سمجھو تسی، سوشل میڈیا دا دور ہے، ہن کیہڑی بولے کسے۔ بڑے گھٹ نیں۔ نہیں مننا صحابہ نوں۔ نہیں مندے تے نہ منو، تیرے منن نال کی بندا؟ حضور دے صحابہ دا ادب اوہی کردا ہے جدا خون حلالی ہووے، حلالی خون ہی لجاں رکھدے ہوندے نیں۔ مصطفیٰ دا ہر غلام ساڈے سر دا تاج۔ پاک نبی علیہ الصلوٰۃ والسلام دے صحابی، حضور دی اہل بیت، اساں سب نوں مننے ہاں۔ کوئی آہندا جی اسی صحابہ نوں مننے ہاں، اہل بیت نوں نہیں مندے۔ کوئی آہندا جی اسی اہل بیت نوں مننے ہاں، صحابہ نوں نہیں مندے۔ نہیں مندا تے نہ من۔ اے کتے نے بکواس کیتی اگلے دن، حضرت سیدنا صدیق اکبر دی شان دے اندر گستاخی کیتی، پھر نس گیا۔ اوہنوں پتہ حضور دے عاشق ہن مینوں ایتھے جین نہیں دینا۔ اے ہو کیویں سکدا ہے؟ حضور دے کسے عاشق دی کوئی گستاخی کرے تے اوہدی گستاخی جدی صحابیت قرآن توں ثابت ہے۔ سمجھے نہیں؟ إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا۔ رب فرماندا ہے، جدوں یار نے یار نوں آکھیا، غم نہ کر، رب ساڈے نال ہے۔ جیہڑے رب نوں مندے نے، رب دے مصطفیٰ نوں مندے نے، او صدیق دا ادب کردے نے۔ تے جیہڑے حرام دی اولاد ہون، انہاں نوں کی پتہ ہے او انہاں یاراں دا ادب کرنا ہے یا کی کرنا ہے۔ جیہڑے ادب کرن والے، ہتھ چک کے آکھو ذرا سبحان اللہ۔ ماشاءاللہ، اللہ سب نوں سلامت رکھے۔ ایتھے آوندا ہی او اے جیہڑا صحابہ نوں منن والا ہووے۔ اہل بیت نوں اسی مننے ہاں، کیوں کہ ساڈیاں رگاں دے خون دے جیہڑا دوڑدا اس دے اندر شامل ہے کہ صحابہ و اہل بیت دا ادب کرنا ہے۔ رب نے فرمایا، محبوب انہاں نوں فرما دیو، لا أسألكم، میں کوئی سوال نہیں کردا تہاڈے توں، عليه أجرا، کہ میں دین دی خدمت کیتی، دین دا کم کیتا، کہ میں نے تے کوئی اجر دیو۔ فرمایا، إلا المودة في القربى، مگر میں اپنے قریبیاں دی مودت منگدا ہاں۔ اپنے قریبیاں دی کی منگدا ہاں؟ بھائی بولیے، کی منگدا ہاں؟ مودت منگدا ہاں۔ مودت اور محبت دوویں ہی اسم ظرف دے صیغے نے۔ ظرف ہوندا دو قسماں دا، ظرف زمان تے ظرف مکان۔ اے ظرف زمان وچ نہیں، کیونکہ زمان دا تعلق زمانے نال ہوندا ہے، اے مکان وچ نہیں۔ مودت صیغہ اسم ظرف دا ہے اور ظرف مکان ہے۔ ایہدی وجہ کی ہے؟ اہل علم اور جنہاں دے سینے چ تھاں ہے سمجھن واسطے، او سمجھے گا کہ اے اللہ نے صیغہ اس واسطے استعمال فرمایا ہے کہ نبی دی اہل بیت نال محبت اتوں اتوں نہیں کرنی، دل دی کوٹھڑی چوں کرسیں تاں قبول ہوسی۔ إلا المودة في القربى، مگر میری مودت دے نال، میرے قریبیاں دے نال مودت کرنی ہے۔ جیہڑے کرن سمجھ لوے جے انہاں حضور نوں منیا ہے صحیح معنیاں دے اندر، جیہڑے نہ کرن سمجھ لیا جے بس نہ دے۔ الحمدللہ، حضرت صدیق اکبر دا اہل بیت دے بارے عقیدہ اے وے کہ آپ فرماندے نے، اوئے لوگو، اوئے اپنی اولاد نالوں ودھ پیار حضور دی اولاد نال کیتا کرو۔ اپنی اولاد نالوں ودھ پیار حضور دی اولاد نال کیتا کرو۔ کس واسطے؟ انہاں نوں پتہ ہا حضور دی اولاد ساڈیاں اولاداں نالوں افضل و اعلیٰ ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اور نعرہ جدوں مریوے تے ہتھ چا کے جواب دیوی، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ جواب دینا۔ حضور دے صحابہ توں، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے حسن حسین دے جوڑے مبارک اپنی دستار لاہ کے صاف کیتے۔ آکھیا، حضور، اے امیر معاویہ، اے کی؟ حضرت امیر معاویہ نے وی ایہی سمجھایا ہے کہ اساں حضور کولوں ایہی سکھیا، میری اولاد نال پیار کرے۔ اور الحمدللہ سنیاں دا ایمان تے عقیدہ ہے، جیہڑا اسی مننے آں، ساڈے وڈے وی مندے نے۔ وڈیریاں نے سبق سکھایا، پترا، افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا، افضل ہے کل جہان میں۔ محبت دے نال پڑھیے، کوئی ہتھ تھلے نہ رہے، محبت دے نال پڑھیے، افضل۔ اے درست تے سبق وی آستانہ عالیہ بجوہ شریف توں ملیا ای۔ میرے پیر و مرشد پیر سید فیض الحسن شاہ صاحب بڑی محبت دے نال پڑھدے نیں، افضل ہے کل جہان میں ترانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا۔ ایہہ کیویں افضل اے؟ آ سننا، صحابی رسول نے، نام عمر بن خطاب اے۔ حضرت عمر بن خطاب دے بیٹے حضرت امام حسین نال کھیلدے پئے نیں۔ امام حسین نے فرمایا، او ساڈے غلام دے پترا، او ساڈے نوکر دے پترا۔ حضرت عبداللہ بن عمر جلدی جلدی گھر آئے نیں، آ کے عرض کردے نیں، ابا حضور، وقت خلیفہ تساں، میں تہاڈا بیٹا واں۔ حسین نے مینوں نوکر دا پتر آکھیا اے۔ حضرت عمر بن خطاب فرماندے نیں، پتر، اینا پریشان کیوں ایں؟ اگر حسین نے آکھیا اے تے ٹھیک آکھیا اے۔ جا کاغذ تے قلم لے آ، ذرا حسین کولوں لکھا لے۔ حضرت عبداللہ بن عمر لکھا کے لے آئے نیں۔ ابا حضور، اینوں کی کرنا اے؟ حضرت عمر نے وصیت فرمائی، پتر، جدوں جان نکل جاوے، جدوں میرا جنازہ پڑھاؤ، کفن دیو، اس پرچی نوں میرے کفن دے اندر رکھ دینا۔ جدوں فرشتے سوال کرن گے، اوئے دس بندے کون اے؟ ایہہ پرچی وکھا کے اہل بیت دا نوکر ہونا دکھاواں گا۔ دساں گا میں اہل بیت دا نوکر ہاں۔ صحابہ نے وی ایہہ گل سمجھائی اے، افضل ہے کل جہان میں۔ پڑھیے، پڑھیے محبت نال، افضل ہے کل جہان میں۔ شاہ ایران دی بیٹی قیدی ہو کے آئی۔ لوگاں نے سوال کیتا، عمر بن خطاب، انہاں دا نکاح اپنے شہزادے نال کرو گے؟ حضرت عمر بن خطاب فرماندے نیں، ایہدا فیصلہ صبح کراں گے۔ جدوں صبح ہوئی، ایویں مجمع لگا ہویا اے۔ فرمایا، أين حسين بن علي؟ حسین ابن علی کتھے نیں؟ حضرت عمر فاروق نوں دسیا گیا، حضور اپنے گھر نیں۔ فرمایا، جاؤ بلا کے لیاؤ، اساں شہربانو دا نکاح حسین نال پڑھاواں گے۔ لوگاں نے عرض کیتی، اے خلیفہ وقت، خلیفۃ المسلمین، وقت دے خلیفہ تساں ہو، شہزادے تے عبداللہ بن عمر بندے نیں، دوسریاں اولاداں بندیاں نیں۔ فرمایا، نہ، نہ لوگو، بے شک خلیفہ اسی ہاں، پر شہزادے آل رسول ہی ہے نیں۔ کیونکہ انہاں نوں پتہ ہے اس دروازے توں ملی اے، تاں واسطے بیلیا اسی کہنے آں، افضل ہے کل جہان میں۔ میں آہنا بیلیا، اج دے سید دا ادب کریے، سرکار دی روح راضی ہوندی اے۔ جیہڑا حسین نال پیار کرے، میرے حضور نوں بڑا چنگا لگدا اے، میرے حضور نوں بڑا چنگا لگدا اے۔ بیلیا، حضور نے ہور کجھ نہیں منگیا۔ فرمایا، ترکتم الثقلین، میں دو بھاری چیزاں چھوڑ کے جا رہیا ہاں۔ فرمایا، اک اللہ دا قرآن جے، دوجی میری اہل بیت جے۔ فرمایا، انہاں دا دامن پھڑ کے رکھیا جے۔ میری اہل بیت کشتی نوح دی مانند اے، میرے صحابہ ستاریاں دی مانند نیں۔ جیہڑا اس کشتی دے اندر سوار ہو جائے گا، میرے حضور نے فرمایا، نجات پا جائے گا۔ جیہڑا اس کشتی دے اندر سوار نہیں ہوئے گا، اوہ غرق ہو جاوے گا۔ کشتی تے بہن توں بعد فرمایا، أصحابي كالنجوم۔ فرمایا، میرے صحابہ ستاریاں دی مانند نیں، اہل بیت دی کشتی دے اندر سوار ہو جایا جے، انہاں ستاریاں ول ویہندے گا۔ انہاں توں بغیر گزارا نہیں بیلیا۔ ایہہ اہل بیت دی ادب کرنا، اہل بیت نال محبت کرنا حضور دے دروازے توں سکھیا ہے۔ حضور دے صحابہ نال پیار کرنا اہل بیت دے دروازے توں سکھیا ہے۔ تے صحابہ نے ایہی دسیا ہے، افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا۔ حضرت عبداللہ بن عمر حضرت عمر فاروق دی بارگاہ دے اندر حاضر ہوئے نیں، مال غنیمت تقسیم ہو رہیا ہے۔ حضرت عمر نے فرمایا، 500 درہم ساڈے بیٹے عبداللہ نوں دے۔ تھوڑی دیر گزری، حسن حسین آئے، فرمایا، 1000، 1000، 1000۔ عرض کیتی، ابا حضور، طفلان یدرجان فی سک المدینۃ، کہ تے اودوں نکے نکے بال ہائے تے مدینے دیاں گلیاں چ کھیڈدے ہائے، میں حضور نال اودوں وی تلوار لے کے لڑدا رہیا۔ ایہہ گل سمجھان واسطے، آؤن والے نوں پتہ لگ جاوے حضور دے صحابہ اہل نبی دا ادب کنا کردے۔ اللہ اللہ قربان جاواں۔ حضرت عبداللہ بن عمر عرض کردے نیں، ابا حضور، مینوں 500 درہم، انہاں نوں 1000، 1000 دیندے پئے، دی وجہ کی ہے؟ فرمایا، پترا، اک شرط توں پوری کر دے، میں تینوں وی 1000 درہم دیاں گا۔ ابا حضور، او شرط کی ہے؟ فرمایا، جا لیا۔ ابا حضور، کی لیاواں؟ فرمایا، جا انہاں دی ماں فاطمہ ورگی ماں لے کے آ۔ سمجھے نہیں؟ انہاں دی ماں فاطمہ ورگی ماں لے کے آ، انہاں دے باپ علی ورگا باپ لے کے آ، انہاں دی نانی خدیجہ ورگی نانی لے کے آ، انہاں دے نانے محمد ورگا نانا لے کے آ، میں تینوں وی 1000 درہم دے دیاں گا۔ پر کون کرے پورا، کتھوں کرے پورا؟ ایہی تے گل اہل بیت دے نال محبت کر کے حضرت عمر فاروق نے سمجھ آئی ہے، افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا۔ محبت دے نال پڑھیے، افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا، افضل۔ احباب ذی وقار، اسی حضور دا، حضور دی اہل بیت دا، حضور دے صحابہ دا ادب اپنے بزرگاں کولوں سکھیا ہے۔ تے بزرگاں سانوں ایہی سبق دتا ہے، آل اولادی تیری دا منگتا، تے میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں، صدقہ شاہ جیلانی۔ آپ فرماندے نے، آل نبی اولاد علی دی، تے سیرت شکل انہاں دی، او نام لیا لکھ عیب ویندے، تے میل اندر دی جاندی۔ بیلیا، گل ایہی ہے کہ آل نبی نبی دے ناواں چ اللہ ایڈی برکت رکھی ہوئی ہے بھئی بندہ ناں لے لوے تے دلاں دی میل دور ہو جاندی۔ انہاں دے ناواں چ انی برکت ہے۔ اللہ دی بارگاہ چ دعا ہے، اللہ تبارک و تعالیٰ میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ اور اللہ تعالیٰ، سب مل کے دعا کرو، اللہ تبارک و تعالیٰ ساڈے قبلہ موسیٰ سرکار نوں عمر خضری عطا فرمائے۔ اللہ آپ دا سایہ اہل سنت تے ہمیشہ قائم اور دائم فرمائے۔